دیکھیے قصیدہ پڑھ رہے ہیں اللہ کرے ہو گئے. اچھا چلو جی ٹھیک ہے بالکل پڑھنا جی. چلو قصیدہ پڑھ دیں. ہاں میں پڑھنے لگا تم بھی کام ہی ہے ٹھیک ہے جی. بڑی قصیدہ جی سلوار پڑھو بلند بتاؤ. ٹھیک ہے دعا حاصل کرنے واسطے ٹھیک کوئی آخری دعویٰ نہیں. ایک نعرہ سنو رجب کے والد نام رہا بالکل خوش قسمت ہے جڑا بن جاوے خوش قسمت ہے جڑا بن جاوے خوش قسمت ہے جڑا بن جاوے خوبدار علی ابو پرانا. میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا خوش قسمت ہے جڑا بن جاوے خوبدار علی میں ابو پرانا سانو جان پیارا لگدا میں بسم اللہ کرا سارے دعا کرو مولا بھائی فیصل دی محنت نو رنگ لاوے رزق مال جان سرکار گھر برکت عطا فرماوے سرکار دعائیاں تے ساڈیاں حاضریاں منظور فرماوے. میں بسم اللہ کرا مجلس کرائی گئی ہے جو مجلس دے واسطے شان بیان ہوئے اے میں نہیں دس سکدا نہ میرا بھائی کرام دا سکدا نہ جڑے پہلے پڑھ گئے نو دس سکدے مجلس دے واسطے شان کیویں بیان ہو سکدی ہے شیعہ سنی حضرات مجلس دا بانی رب ہو کرا مجلس دا بانی رب ہوے اگے سن دی بات ہے قبول ہو کر مجلس دا اعلان علی خود ذاکر آپ ہے رسول ہوے پھر جاگ گیا منگن والے کے سوال یہ کہ روز سجدے بوئے کے آ جاندا ہے کدی آدا میں غریبا کدی آدا میں مسکینا کدی آدا میں یتیما بنیا سلمان کو پوچھا سلمان منگن والے کے سوال یہ کہ روز سجدے بوئے کے آ جاندا ہے کدی آدا میں غریبا کدی آدا میں یتیما کدی آدا میں مسکینا سلمان نہ بنن دے پاس دے کدا تنو جو مار سکی کوئی نہیں آ میں تنو دساں جو ہے دون دوں گا کیوں سلمان نہ بنن دے پاس دے کدا ہر روز بدل کے مترا در زہرا تے آ جانا شیر جس واسطے قصیدے دا حکم ہویا ہے بندے ڈک لیندے جو شیاں دا گھوڑا ہے ایویں تساں نہیں لگن دینا جلوس ڈک لیندے نا بولو تو صحیح سچا سید میں سیداں پاک میں بچے کھلو کے اعلان کر کرنا ڈک لیندے اسیاں نے امام حسین بادشاہ دا جنائے یا نہیں یہ شیاں دا گھوڑا ہے جڑے ادن شیاں دا گھوڑا ہے جڑے ادن شیاں دا گھوڑا ہے انہاں دے مقابلے بہت میں کہنا شبیر دی پاک سدا وی سمجھ کے بھونکیا کر جنا کلمہ پر دے بندیا کچھ دے بارے سوچیا کر خود آپ محمد بن کرے